نبی پاک علیہ السلام فرمایا، اذا تحیرتم بالامور فاستعینوا باصحاب القبور۔ تہانوں کوئی مشکل پیش آوے، اللہ دے ولیاں دیاں قبراں تے ونج کے دعا منگیا اے، اللہ تہاڈیاں مشکلاں حل کرے۔ جے ایہو کوئی تہاڈا حدیث تے سبحان اللہ، تے میں کر لئی تقریر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علامہ عبدالحمید صاحب چشتی۔ اک تاں میں اج کل چیلنج کردا وداں اے مرزے جہلمی نوں کہ توں آہنا بابے کر کجھ نہیں سکدے، اللہ کرائیندا ہی سب کجھ بابیاں کول۔ غیر اللہ کچھ نہیں کر سکتے۔ او کملو، جان گھتیندا ہی فرشتہ ہے، کڈھیندا ہی۔ بخاری شریف، ہک گٹھ رحم دی گتھلی ہوندی اماں دی، اوہدے وچ مولوی ہوری بیٹھے نیں۔ اللہ حکم دیندا ہے فرشتے نوں جو اس گتھلی دے وچ وڑ کے ایہدے وچ جان پا، ایہدے متھے دے اُتے ایہدا شقی یا سعید ہونا لکھ، ایہدی اجل لکھ، ایہدا رزق لکھ۔ ایہہ سارا کجھ جو لکھدا ہے، جان گھتی فرشتے، کڈھیندا ہی فرشتہ ہے۔ توں آہنا غیر اللہ کر کجھ نہیں سکدا، اللہ سارا معاملہ جان دا ہی غیر اللہ دے ہتھ رکھے۔ مضمون دی اہمیت ہی ویکھ لو، اپنا سبحان اللہ ہی۔ پہلے سپارے چ کہ حضرت موسیٰ علیہ السلام کول آئے بھئی میرے پتریر نوں کائیں مارے ہے؟ آپ فرمایا، فلانی تھاں گاں کھلوتی ہے، بسم اللہ پڑھ کے او مل لئی آ، اوہدا گوشت کوہ کے اوہدا گوشت اس مردے نوں لا، اٹھی کھلوسی۔ ایہہ آہدا بابے کجھ نہیں کر سکدے، انہاں دیاں کوہیاں ہوئیاں گائیاں مردے اٹھائی کھلوتی۔ تہاڈے بنے سانجھے ہوسن۔ یا رسول اللہ۔ مینوں پتہ ہے 2 وجدی پئی ہے، پر میں سفر کیتا ہے، کجھ نہ کجھ دامن وچ پاواں۔ علی پور چلیاں، اتھے شورکوٹ توں اگاں سربیلا بانا کہ او قائم پور توں وی اگاں ہے۔ اتھے سربیلے گیا، اتھوں اتھے آ رہیا۔ تے میں تاں 12:30 اپنے ٹائم تے آیا، انجے 5-7 منٹ تہاڈی جھولی وچ کجھ پاونا ہے۔ ایہہ دوآ مسلک آلا کوئی آیا بیٹھا یا باہر مولوی چھتا بیٹھا ہے، تاں او میری تقریر ذرا توجہ نال سنے۔ میں علماء نوں نذرانہ دین واسطے بیٹھا اور بانہہ کھڑی کر کے چیلنج کر رہیا ہاں، قسم خدا دی، قرآن بھی سنیاں سمجھیا ہے، حدیث بھی سنیاں سمجھیا ہے۔ جیڈا وڈے توں وڈا توں دارالعلوم بنا لا، میرا چیلنج ہے، نہ تینوں قرآن سمجھ آیا، نہ تینوں حدیث سمجھ آیا۔ میں کوئی قبرستان وچ نہیں بیٹھا، علماء دے سامنے بیٹھا۔ سوشل میڈیا دا دور ہے۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ بتی بتی بول بول۔ زبان وچوں گل نکلدی ہے، پوری دنیا چ پھیل جاندی ہے۔ میں دعویٰ پھر دہرا رہیا ہاں اور ہر مکتب فکر دے عالم نوں چیلنج کر کے دہرا رہیا ہاں کہ قرآن بھی سنیاں سمجھیا ہے، حدیث بھی سنیاں۔ دو مثالاں تے چھٹی۔ چشتی صاحب، میں کہ جی۔ جنہیں قرآن شریف وچ آ گیا ہے کہ الیس اللہ بکاف عبدہ، کیا اللہ اپنے بندیاں نوں کافی نہیں؟ استفہام انکاری برائے تقریر ہے کہ یقیناً، یقیناً اللہ اپنے بندیاں نوں کافی ہے۔ جس لے رب فرماندا ہے میں اپنے بندیاں نوں کافی ہاں، تساں کیوں آہدے ہو بھئی نبی ولی کافی ہے؟ میں آکھیا تے دوئی ہے تیرے پیو پڑھنی۔ نص قطعی ہے۔ اللہ پاک فرماندا ہے، وما ارسلناک الا کافۃ للناس۔ محبوب، جویں میں بندیاں نوں کافی ہاں، توں ہی سارے غلاماں نوں۔ ہن دس جی، اللہ ہی کافی ہے۔ قرآن آہدا ہے اللہ بھی کافی ہے، رسول اللہ بھی کافی۔ چشتی صاحبا، سچی آیت پڑھ چا، قل لا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب۔ میں نہیں کہتا کہ میرے پاس خزانے ہیں، میں نہیں کہتا کہ میں غیب جانتا ہوں۔ جب قرآن میں آ گیا، اللہ نے محبوب سے اعلان کروا دیا کہ حضور نہ خزانے رکھتے ہیں، نہ حضور غیب کا علم رکھتے ہیں۔ ہن قرآن توں بعد ہی بھلا کوئی حاجت رہ گئی ہے؟ جس لے نص قطعی آ گئی کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم نہ غیب جاندن تے نہ کوئی خزانے رکھدن تے نہ کوئی اختیار رکھدن۔ میں کہ تیرے وس دا روگ نہیں قرآن سمجھنا۔ فیصلہ تہاڈے اتے۔ میں عوام دی عدالت وچ ہاں اور کوئی دوسرے مسلک دا دوست ہے، میں پھر چیلنج کر رہا۔ ایہہ میرا موبائل جیہڑا بھرسیں تقریر سویرے مولوی دے متھے چ ماریں، 03068950065 میرا نمبر ہے۔ بھئی چشتی غلط کر گیا، تینوں گوگو دینے۔ نہیں تاں وت عقیدہ ٹھیک کرو۔ اللہ پاک فرماندا ہے، ھذا عطاؤنا فامنن او امسک بغیر حساب۔ اللہ پاک فرماندا ہے، محبوب، ایہہ اساڈی عطا ہے، اساں تاں سب کجھ دتا ہے تہانوں۔ ہن تہاڈی مرضی، فامنن، غلاماں نوں دے کے انہاں دے اُتے احسان چا کرو، او امسک، یا سب کجھ اپنے کول روک رکھو، بغیر حساب، اساں تہاڈے کولوں حساب نہیں لونا۔ عالم تاں کنڈ ٹھپو چا جیہڑی میں گل کریندا۔ توں آیت پڑھی آہی، او جیہڑی حضور مشرکاں نوں فرمائی ہے، قم ضمیر دا خطاب مشرکاں نوں ہے۔ مشرکاں نوں حضور فرما دیو، محبوب، ایہہ مشرک چور ہن تے چوراں نوں خزانے نہیں دسیندے۔ غلاماں دی واری آوے تاں انہوں آکھو، رب سب کجھ دتا ہی مینوں ہے، میری مرضی تہانوں چا دیواں تے بھاویں سارا کجھ اپنے۔ انہاں دا مولوی ایڈا اچا دعویٰ کرے، آ کددے بیٹھے ہووے نا، ساڈی واری سبحان اللہ ہی اوکھا پیا لگے۔ الیاس گھمن دے درس چوں ہک طالب علم مینوں ٹیلی فون تے پچھیا، بھئی توں جو آہنا ہے بھئی فتاویٰ رشیدیہ دے وچ 11ویں شریف جائز لکھی ہوئی ہے، کیہڑا صفحہ ہے؟ میں کہا پہلوں گھمن کول پچھ چا، جے نہ لبھے تاں مڑ مینوں دسیں۔ 3 سال ہو گئے، حالی تک نہیں بولیا۔ توجہ ہے؟ ونجو مدینے پاک تے مائی نال ہو۔ دو مثالاں دتیاں، میں تری پیا دینا۔ توجہ ہے جی؟ لا اعلم الغیب، میں نہیں کہتا میرے پاس خزانے، غیب میں جانتا ہوں۔ تے میں آکھیا قرآن دا 12واں سپارہ چا پڑھ۔ حضرت یوسف علیہ السلام جس ویلے تعبیر کیتی، فرمایا، 7 سال آسن خوشحالی دے، 7 سال آسن قحط سالی دے، ثم یأتی من بعد ذلک عام فیہ یغاث الناس وفیہ یعصرون۔ فرمایا، 7 سال خوشحالی دے گزر جاسن، 7 سال قحط سالی دے، 14 سال جس ویلے گزرسن، ثم معنیٰ پھر، یأتی آئے گا، عام سال، فیہ اس سال میں، یغاث الناس لوگوں پر بارش برسے گی۔ توں آہنا نبی نوں کل دا پتہ نہیں، قرآن آہدا جیہڑی 15ویں سال بارش ہووے، نبی نوں اس بارش۔ ہک مولوی پیا کہ چشتی، میں کہ جی، ایہہ جو توں حدیث پڑھنا ہے کہ فتجلیٰ لی کل شیء، علمت ما فی السماوات، عرفت ما فی السماوات۔ اللہ ید قدرت میری پشت انور تے رکھیا، اللہ دے ہتھ دی ٹھنڈک مینوں سینے چ محسوس ہوئی تے میرے واسطے ہر شے روشن ہو گئی۔ علمت، میں ہر شے نوں جان لیا۔ تے چشتیا، کوئی عقل ہووی آ تاں گل سدھی کریں آ۔ میں کہیا کیویں؟ جنے علمت ماضی ہے، ایہدا مطلب ہے حضور ایہہ تاں ٹھیک ہے ہر شے جان لئی، پر ماضی گزرا ہوا زمانہ، جان لئی انہیں تے مک گئی، ہن حال استقبال دی تاں اگاں ضمانت کوئی نہیں۔ تے میں کہیا ایہہ سودا تے تہانوں مہنگا پوسی۔ جنے او کیویں؟ میں کہیا مولوی جی تہاڈا نکاح ہویا تے نکاح خواں آکھیا قبول کیتی، تساں آکھیا قبلت، قبول کیتی، تے قبلت وی ماضی ہے، مڑ ہکا رات، اگاں تے مڑ حرام ہو گئی۔ اللہ میری حاضری قبول۔ بس بھائی، بس۔ دعا فرما دیو جی، دین تعلیم سے۔ ہاں، وڈا عالم بنے، علم نافع، عمل صالح۔ سبحان اللہ آکھ سو۔ اچی آواز، سینے دا زور۔ چشتی صاحب، قرآن شریف وچ آیا ہے کہ لا تعلمهم نحن نعلمهم۔ محبوب، آپ منافقوں کو نہیں جانتے، ہم جانتے ہیں۔ جس لے اللہ سائیں خود اعلان چا کیتا بھئی معاذ اللہ نبی نوں منافقاں دا پتہ کوئی نہیں، تساں کیویں آہدے جو حضور نوں منافقاں دا پتہ ہائی؟ میں کہیا اے لا تعلمهم جملہ منسوخ ہے، نحن نعلمهم اے جملہ سرمدی ہے، ایہدا نسخ نہیں، کیونکہ اللہ دا علم ازلی ابدی سرمدی ہے۔ لا تعلمهم اے جملہ منسوخ ہے۔ اللہ پاک فرماندا ہے، فلعرفتهم بسیماهم ولتعرفنهم فی لحن القول۔ محبوب، تساں منافقاں نوں انہاں دیاں نشانیاں نال ہی پہچان ویندے ہو۔ او بول ہی پون، انہاں دی گفتگو نال تہانوں پتہ لگدا جو ڈھڈوں مومن ہے یا منافق ہے۔ اس آیت نال پہلی آیت منسوخ ہے۔ منسوخ آیتاں پڑھ کے علامے نہ بنے کرو، ناسخ بھی۔ اتھوں ویکھ لو، عالماں نوں اندازہ ہو رہیا ہے کہ قوم علم دی پیاسی ہے۔ میرا سوہنا پیر گولڑے والا، اک مولوی پیا آکھے، پیر صاحب، ایہہ جو انک میت و انہم میتون آ گیا ہے، اللہ پاک فرماندا، محبوب آپ بھی فوت ہونے والے ہیں، تے تساں کیویں آہدے ہو جو سوہنا نبی جیندا ہے؟ آپ فرمایا، ایہہ دس بھئی ایہہ قضیہ دائمہ مطلقہ ہے یا مطلقہ عامہ ہے؟ او چپ۔ آپ فرمایا، دائمہ مطلقہ تاں ہے نہیں، کیونکہ بالدوام دی قید کوئی نہیں۔ لہذا ایہہ مطلقہ عامہ ہے، اور مطلقہ عامہ دا اصول ہے کہ ماضی، حال، استقبال تریہاں زماناں چوں کسے ہک زمانے دے وچ آن واحد واسطے ہی وقوع ہو ونجے، مطلقہ عامہ پایا ویندا ہے۔ آن واحد واسطے موت دا قانون طاری ہویا، سرکار اس وقت بھی زندہ ہن جس ویلے روح مبارک قبض۔ اور ایہہ گل مولوی وڈا انہاں دا علامہ چوٹی دا محمد قاسم ننوتوی صاحب، کتاب دا ناں آب حیات، او لکھی بیٹھا ہے۔ آہدا ہے، نبی پاک علیہ السلام دی روح مبارک محبوس ہوئی ہے، مقبوض نہیں ہوئی۔ میری سلوڑے والی قوم، ایہہ گل میں عرض کرنا، دو ترے حدیثاں سچیاں نال پیش کراں۔ نبی پاک علیہ السلام فرمایا، العلم دین فانظروا عمن تأخذون دینکم۔ ایہہ جیہڑا علم پڑھدے ہو نا، ایہہ دین ہے، تے دین بے دیناں کولوں نہیں لونا، دینداراں کولوں۔ توں جو ہن بال پڑھاویں تے چھوہر گھر آ کے آکھے تے استاد قاری صاحب آہدے پئے ہن 11ویں حرام ہے۔ تر نہ گیوں؟ کم از کم سنی مدرسے چ پڑھاویں ہا تاں استاد اتنا تاں آکھے ہا بھئی تھانوی صاحب لکھی بیٹھا افاضات یومیہ چ کہ 11ویں والے پیر دے دھوبی کولوں پچھیو نے، من ربک، ما دینک، ما کنت تقول فی ہذا الرجل یا فی حق ہذا الرجل؟ اس آکھیا بھئی آپاں تاں کوئی پتہ نہیں، اساں تاں 11ویں والے پیر دے کپڑے دھوندے رہے۔ اللہ پاک فرمائے، ایہنوں جنت جگہ عطا کراؤ۔ ساڈے اتے اعتراض پچھے، پہلے اپنی منجی تلے ڈنگو۔ لیکن میں تہانوں حدیث پیش کیتی ہے کہ علم اتھے پڑھا جتھے دین ہووے، تے دین دینداراں کولوں لویں، بے دیناں کولوں نہ لویں۔ پھر حدیث پڑھاں، نبی پاک علیہ السلام فرمایا، العلم حیاة الاسلام و عماد الدین۔ علم جیہڑا ہے، ایہہ دین دی زندگی دی بقا ہے، دین دا ستون ہے، اسلام دی بقا ہے۔ بلکہ فرمایا، المرء علی، موڑ ہی کوئی نہیں حضرت صاحب کو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدر، نعرۂ حیدری، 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 حیدری۔ اساں کہ سڑدیاں نوں ساڑاں گے، دب کڑاہا چاڑھاں گے۔ عالم بیٹھن، قیاس اقترانی بھی پیش کراں چا۔ پہلے مطلقہ عامہ پیش کیتا، ہن قیاس اقترانی۔ یزید ظالم، کوئی شک نہیں۔ یزید ظالم، یزید ظالم ہے۔ کل ظالم علیہ لعنۃ اللہ۔ جیہڑا بھی ظالم ہووے، اوہدے تے اللہ دی لعنت ہے، لعنۃ اللہ علی الظالمین، ظالماں تے اللہ دی لعنت۔ ہن وچوں حد اوسط کڈھ چا، نتیجہ نکلے یزید علیہ لعنۃ اللہ۔ قیاس اقترانی نال ثابت ہے کہ یزید تے لعنت۔ تہاڈا کدائیں یزیدی ملا نال تعلق تاں نہیں جیہڑا سبحان اللہ ڈھلا کیتا نے؟ جاگ رہے؟ اور جیہڑی گل کر رہے ہاں، اوہ پوری کراں چا جے سبحان اللہ آہدے ہو۔ ایتھے دل دی تختی تے گلاں لکھنیاں نیں، ادوں سن کے ادوں کڈھنیاں نہیں۔ اچی آواز۔ میں دعویٰ کیتا ہی، قرآن بھی سنیا سمجھیا ہے، حدیث بھی۔ آخری مثال تے چھٹی، سبحان اللہ۔ جے چسکیلیاں لونیاں نے تو بہوں ہیں۔ تھانوی صاحب آہدا ہے، جیہڑا حضور دے ناں تے انگوٹھے چم کے اکھیاں تے لاوے، ثواب تاں نہیں ہوندا، پر جیہڑا چمدا رہوے، انھا نہ ہوسی۔ میں کہیا، ثواب تاں تہاڈی قسمت کوئی نہ ہی، حضرت صاحب دے آکھے لگ کے اکھیاں تاں بچا لو کم از کم۔ کیا جھگڑا پائی ودے ہو؟ یہودیاں، عیسائیاں، قادیانیاں دے سامنے ساڈے نال ہک ہو، ختم درود ہی پڑھ لیندے ہو۔ توجہ ہے؟ تہاڈے دارالعلوم دیوبند دے اندر ختم بخاری شریف پڑھایا جاندا ہے، 15 روپیے اس ویلے ڈھیندے ہن، گھراں چ ونج کے ختم پڑھدے ہن جے، اس ویلے ختم درود جائز آہی تاں ہن ہی ختم درود۔ آخری گل پیا کرنا جے سبحان اللہ آنا ہے۔ جی چشتی صاحب، ویکھو جی، حضرت ایوب علیہ السلام سوہنا اللہ دا نبی، ہن 18 سال بیمار رہے، نبی مشکل کشا ہوندا ہے تاں وت اپنے آپ نوں ٹھیک کر لوے ہا۔ میں آکھیا سچی آیت ہے، انا وجدناہ صابرا نعم العبد۔ اللہ فرماندا ہے، ایوب بہوں چنگا بندہ ہے، تے اساں دنیا نوں وکھاونا جو میرا ایوب سوہنا علیہ السلام بڑا صابر ہے۔ رہ گئی شفا، ملا صاحبا، ساریاں آیتاں پڑھیاں کرو۔ اللہ پاک فرماندا ہے، محبوب سوہنے، ارکض برجلک ھذا مغتسل بارد و شراب۔ اے میرا امتحان ہائی، شفا تاں میں تیرے قدماں دی اڈی اچ رکھی ہے، انج اڈی مار پانی نکلسی، نال ہے ہن تینوں۔ او تہاڈے نال تاں ایہہ جٹ ہی چنگے رہ گئے، اے مکے مدینے پاک ونجن، اللہ سانوں جلدی لے جائے۔ اے دوائیاں ہی ڈھکا سٹیندے نے۔ بھئی جس ویلے زم زم اے پیا، جٹ تاں سمجھ گیا جو زم زم شفا ہے تے اے نبی دی اڈی دے وچوں پانی۔ حضرات محترم، میں ایک جھلک دتی ہے تے گل پیا کردا ہوں۔ مولوی قاسم نانوتوی صاحب آہدن کہ حضور دی روح قبض نہیں ہوئی، حبس ہوئی ہے۔ صرف روکی گئی ہے حضور دے دل وچ، کڈھی نہیں گئی۔ آہدن جس ویلے ملک الموت روح حبس کر رہیا ہی، اس ویلے ہی حضور دی روح حضور دے دل وچ موجود۔ مثال بڑی دتی سو۔ آہدا سورج نوں گرہن لگے نا، سورج غروب نہیں ہوندا، بدل دے پچھوں آ ویندا ہے۔ انجے کل نفس ذائقۃ الموت دا پردہ حضور دے دل تے آیا ہی، اس وقت بھی روح اس موت دے پردے دے پچھوں موجود آہی، جویں سورج بدلاں دے پچھوں موجود ہوندا ہے۔ روح دے اُتے قانون بھی موت دا طاری ہو رہیا ہے، کملی والا اس وقت زندہ ہو جاوے۔ اللہ میری حاضری۔